مت باب دنوان دا گفتگو رہے گی انشاءاللہ توجہ نال سماعت فرمانا۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا لکھ اون بہارا وچ گلشن ول باغ دے مکھ پر تاؤن نہیں واز مارنی نہیں کسے باپ وانگوں تے پتر کہہ کے کسے گل لاؤن نہیں جویں لاڈ لڈائے نے باپ پیارے ایویں لاڈ کسے بھی لڈاؤن نہیں دل روندہ رہندے بلال تا پر جان والے نے مڑ کے آؤن نہیں۔ ایک نوی گل کرنا چاہنا تھوڑی جی توجہ کیفیت بناؤ توجہ نال بات سنو۔ میرے دل دے ویڑے ہنجوانے انج محفل آن لگائیے ہتھا اپنے نال میں بابل دی تیری قبر دی آپ بنائیے تے سکھاں دکھاں دی پہ گئی راندنج دی او گل لکی نہ رہ گئی کئیے جدوں اکھ زمانے دی پڑیے بلال ادو باپ جا شکل لکائی۔ مختصر حمد و صلاۃ و بات درود و سلام امام کائنات جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی۔ عزیز بزرگوں، بھائیوں، دوستوں، قابل قدر نوجوان ساتھیوں، باپردہ سننے والی اسلامی معززات، مکرات، ماں اور بہنوں، محترم المقام اجد کانفرنس دیوانی محترم کی نام ہے قاری زبیر صاحب ماشاءاللہ، محبت پیار والے میرے بھائی مبین صاحب اور دیگر انتظامیہ احباب جنہاں نے میرا محبت پیار نال تہاڈے نال ملاقات دا سبب بنایا، میری دعا ہے اللہ انہاں اپنے بندیاں نو اور جتنے محبت پیار نال اس کانفرنس نو کامیاب کرنے واسطے محنت دن رات کیتی، اللہ انہاں سارے دیاں زندگیاں چ مال جان چ برکتاں دا نزول فرما۔ اللہ جتنے تیرے بندے آکے بیٹھے نے ایک قدم دے بدلے اللہ سونیا اے تیرے گھر وال چل کے آئے نے، تو انہاں نو جنت دیاں سیراں کروا دے، اللہ جنت دے پلگاں تے بٹھا دے، اپنے سونے محبوب دے مبارک کتھاں دے وچوں جامع کوثر نصیب فرما دے۔ ہاں، عظمت باپ بڑا انوکھا عنوان، عظمت ماں۔ میری گفتگو الحمدللہ میں اس بات تے عنوان دے گفتگو کرنا اور لوگاں نو دسنا، باپ دی شان بڑی رب نے بنائی ہے۔ اسی یہ تو سننے ہیں نا کہ ماں دیاں پیراں تھلے جنت، پھر ماں دی شان اتنی بیان ہو گئی ہے کہ پیو نو کنجی بھول گئے، پیو دی کوئی دسدا ہی نہیں، جدوں کوئی دسدا ہی نہیں تو پھر پتہ ہی نہیں لگدا، انہاں ہی باپ نو معاشرے اندر گری نگاہ نال ویکھیا جاندا ہے۔ اولاد انہاں ہی پیو دی عزت رسپیکٹ نہیں کردی، کی وجہ ہے؟ غلطیاں ساڈیاں نے، اسی بیان ہی نہیں کردے، لوگاں نو دسدے ہی کہ پیو کی چیز ہوندا ہے۔ میرے عزیز بھائیو، باپ نال محبت، باپ دیاں دعاواں، ایک میری گل یاد رکھنا، باپ جڑی بھی منہ دے وچوں دعا کڈ دے نا پتر دے حق اندر، رب کدے بھی پیو دی دعا رد نہیں کردا۔ اپنے پیو کو دعاواں لیا جنہ دے تر گئے کثرت نال پڑھیا کر، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ آن والا آیا نا میرے پاک پیغمبر علیہ السلام کو، فرمایا سونیا میرے محبت پیار دا سب تو زیادہ حصے دار حقدار کون ہے؟ فرمایا قال امک، تیری ماں۔ ثم ایون، سونیا پھر کون؟ فرمایا امک، تیری ماں۔ تیسری بار پھر پوچھ دے، فرمایا امک، تیری ماں۔ آپ علیہ السلام نے فرمایا چوتھی باری جدو پوچھدا نا پھر کون ہے؟ فرمایا ابو کا، تیرا پیو ہے، تیرا باپ۔ تین حق ماں دے تے چوتھا پیو دے، باپ دے۔ اوے ماں دیاں پیراں تھلے جنت ہے تے پیو جنت دا وچکارلا مین گیٹ ہے، گیٹ جو لنگے گا تے جنت چ اپڑے گا۔ جے گیٹ دی اس رسپیکٹ تے عزت نہ ہوئی تے جنت چ کتھے کملیا تو جائے؟ اما راضی ہے پیو رسے ہے تے جنت دی خواہش کرنا ہے، ادھر یا ماں رسی تے پیو راضی نہ، پیو دی عزت کر، ماں دی بھی عزت کر۔ مقام اپنا اپنا، رب نے شان اپنی اپنی دیتی ہے، جدو تو دعا دی عزت کریں گا میرا رب تینو زمین تو چک کے آسمان دیا بلندیاں دیا سیرا کروا دے گا۔ اللہ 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 دے پاک پیغمبر جناب محمد، تھوڑی جی ایکو، تھوڑی جی آواز، جزاک اللہ، کیونکہ میرا تھوڑا جی معیار اور ہے سنتے بولنے دا۔ اللہ اللہ میری بھی ذرا دل لگا کے سن دے جانا، پیوں سر سے نہ ہوئے تے بڑا پتہ لگ جاندے۔ میں دو تین محبت پیار دے جملے کہنا چاہنا۔ عظمت باپ ایڈے گوڑے کوئی جگ تے سہارے نہیں ہوندے، باپ لبا جو لوگوں گزارے نہیں ہوندے، ایڈے گوڑے کوئی جگ تے سہارے نہیں ہوندے، باپ لبا جو لوگوں گزارے نہیں ہوندے، باپ جنہ دے جگ تو لوگوں ٹر جاندے، باپ جنہ دے جگ تو لوگوں ٹر جاندے، پتر لیتے ساری رشتے مک جاندے، پتر لیتے سارے رشتے مک جاندے، اکھیاں نویو پہلے نظارے نہیں ہوندے،
بابلا باجوں لوگوں گزارے نہیں ہوندے ایڈے بوڑے کوئی جگ تے سہارے نہیں ہوندے بابلا باجوں لوگوں گزارے نہیں ہوندے اور تپے سڑ دے نالے ٹھر دے پالے نے تپے سڑ دے نالے ٹھر دے پالے نے بن کے رہنے اولادا دے رکھ والے نے بن کے رہنے اولادا دے رکھ والے نے کس مالی نو باغ پیارے نہیں ہوندے بابلا باجوں لوگ گزارے نہیں ہوندے گل بڑی پیاری کرنا چاہ رہے ہیں دل لگا کے سن دے جانا اور مٹیاں تھلے بلال اے مکھڑے لوک جان دے مٹیاں تھلے بلال اے مکھڑے لوک جان دے محبتہ پیارا والے بوٹے سک جان دے محبت پیارا والے بوٹے سک جاندے پترانوں پہلے سہارے نہیں ہوندے بابلا باجوں لوگ گزارے نہیں ہوندے ایڈے بوڑے کوئی جگ تے سہارے نہیں ہوندے بابلا باجوں لوگوں گزارے نہیں ہوندے اللہ دے پاک پیغمبر جناب محمد محبت نال سبھی کہو صلی اللہ علیہ وآلہ وسلم جدو پیو سیر تنانا ہے بڑا عجیب زندگی گزر دی ہے بندہ بڑا تنگ ہو جاندہ ہے اللہ اللہ کرا میرے ویر باز سن دے جانا آمینہ دے در یتیم میرے تیرے مدنی کریم اللہ اللہ تائیدار انبیاء زور قلب و زینہ اللہ اکبر میرے ویر بڑی توجہ چاہی دی پیو سیر تناوے پتہ بڑا لگ جاندہ ہے زمانے دیا خدا دنیا داران دا بڑا ہی پتہ لگ جاندے آمینہ دے در یتیم نے نماز فجر پڑھائیے میرے نبی نماز پڑھا کے فارغ ہوئی نہیں اینج مجمع دے وچوں ایک بندہ اٹھ کھڑا ہویا کہنے لگے اللہ دے نبی جی اللہ دے نبی جی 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 کی گالے فرمان لگے کہندے سونیا او جڑا فلانا بندے اندہ گھر تے میرا گھر نالو نالنے آقا جی ساڑی وچلی سانجی دیوارے مگر سونے نبیان اس بندے دے گھر دے اندر ایک کھجور دا بوٹا لگے درخت او کھجور ڈنگی کھجورے تے اس طرح میرے گھر دے اندر بھی چکی ہوئی ہے تے آقا جی ان دے اتے آکے کبوتر پرندے لالیاں چڑیاں کے بہ جاندیاں نے تے اس طرح کھجورا نو ٹوک ٹوک کے کھانا شروع کر دیندے نے تے سونے نبیاں او جدو ٹوک ٹوک کے کھاندے نے تے کچے ڈوکے کھجورا تے زمین تے گردینے میرا ایک بھائی اللہ نو پیارا ہو گے سنیا نبیاں میرے اس بھائی دے نکے نکے یتیم بچے نے سنیا نبیاں وہ نکے نکے چک کے تے کھان لگ پیندے نے کچے ڈوکے ٹکے ہوئے پرندیاں دے تے آقا جی اے بندہ اتنا ظالم ہے اپنے گھر دے وچوں آ جاندا ہے تے آ کے میرے نکے نکے یتیم پتیجیاں دے منہ تے چنڈا بھی مار دائے تے منہ دے اندر انگلا مار کے کھجوراں بار کٹ لیندے اللہ اکبر کبیرہ سونیا میرے نال چلو نا اس بندے نو جا کے درہ کو سمجھا دے ہو کہ انجنا یتیمہ نو تانگ کیتا کرے کیونکہ انہ دے سر سے تے پیو کوئی نہیں میرے نبی فرما دے نے وہ بندے آجی اگر
محمد دی جان نال اگر وہ بندہ سیدھا ہوئے میں ایک واری نہیں لاکھ واری جان تیرے نال تیار صدقی قربان جاو میرے مدنی کریم علیہ السلام تور پیندے نے تے آتے اس بندے دا دروازہ کھڑکایا باہر نکلیا جی جی کیویں آئے ہو آقا فرماندے نے اوے تیرے گھر دے اندر ڈنگی کھجور لگی ہے اوندے تو یتیم تھلو ڈگ کے کھاندے نے اللہ اللہ تے تو انہوں چنڈا مارنے تے منہ دے اندر انگلا مار کے باہر کڈ لینا ہے اوے اللہ دیا بندیاں انج یتیماں تنگ نہیں کرے دا جنہ دے سر تے پیو دا سایہ نہ ہوئے ایک گل میں تینوں کرنا وا اے تو جڑی ڈنگی کھجورے اینا یتیماں دے دے میں رب کولو تینوں جنت دی کھجور لے دینا وا میں جنت دے اندر تینوں کھجور لے دینا وا تے بدبخت سی مقدر ماڑا سی اللہ اللہ کسی دا مقدر نہ ہرے میرے ویر ویکھے نہ کہندا کیے کہندا نہیں سنیا میں انہوں ایک گل سودا بارے دے اندر نہیں جنت دی کھجور ہائے اللہ پتہ نہیں لبنی ہے کہ نہیں لبنی دنیا دی کھجور ایتے سودا کرا لو میں تے نہیں دینا چاہتا میرے نال ایتھے ہی مکو لیکن میرے مدنی کریم دی مبارک جیب دے اندر کوئی بھی انہیں پیسے نہیں کیونکہ میرے نبی دنیا دا مال پسند ہی نہیں کریا کر دے سن اللہ اللہ کے لے کے خرید دیں دے مگر اس بندے نے جناب چٹا توتا جواب دیتا ہے سارے بندے سیانے بیٹھے ہو پریں دلاڑ بندے بیٹھے ہو اگر کوئی پنڈ اندر تیرے چار چاک اندر کوئی مسئلہ کھڑا ہو جائے چار سیانے بندے چلے جاندے ہو پریں لے کے اگر پریں مڑ کے آ جائیں تے اس بندے دی عزت کوئی بھی نہیں کردہ میاں بڑے وڈیریاں موڑ دیتا ہے تے ادھر آم موڑ جائیں تے میرے ویر بڑا دکھ لگ دیں ادھر تے آج جگہ دا پیر مڑ کے واپس پہ آمدائیں اللہ دے نبی بڑے غمزدہ میرے مدنی کریم بڑے پریشان بڑے غمزدہ دکھیارے اللہ دے نبی علیہ السلام اللہ اللہ میرے ویر واپس آمدے بہنے رستے دے اندر میرے آقا نو ایک میرے نبی دا بڑا جان ساری یار ملے آئے میرے نبی دا بڑا وفادار یار ملے آئے اللہ اکبر کبیرہ او یار کیڑائے جنہ دنا میں نمی اس میں گرامی حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ رستے دے اندر ملے فرماندے نے سنیا بڑے ٹینشن دے اندر ہو اللہ دے نبی فرماندے نے وہ میرا عثمان آج میں فلانے بندے کول گیا ہوا ایسے مسئلے دے اندر مگر انہیں میری ایک گل بھی نہیں منی میں انہوں کیا ہے ڈنگی کھجور نہ یتیمہ نو دے دے میں رب کولو تینو جنت دی کھجور لے کے دینا ہوا اگو کہنے لگے نہیں جنت دی نہیں چاہی دی آقا جی میں نو ایک گل دسو ایک جنت دی کھجور دا سودا صرف اسے بندے نہ لیے یا جڑا بھی آج ڈنگی لے کے دیوے گا ان دے نالے فرمایا عثمان آج جڑا ڈنگی کھجور لے کے دیوے گا آج انہوں ہی جنت دی کھجور رب کو لے کے دیواں گا حضرت عثمان فرماندے نے آقا جی تسی دعا فرماؤ درہ میں جانا وا اللہ دے نبی علیہ السلام دا پروانہ آ جاندے آکے میرے ویر اس بندے نال ملاقات ہی فرمان لگے حضرت سیدنا عثمان بن عفان پیکرے شرم و حیا عثمان کون عثمان میرے نبی دا دورہ دماد عثمان کون عثمان میرے نبی دی دو بیٹیاں دا گھر والا عثمان کون عثمان حیا دا پیکر عثمان کون عثمان وہ قیامت دا دن ہوئے گا کسی دی شہادت دی گواہی ہوتے بدر دے میدان دے رہے ہونگے دنیا دی زمین دی مبارک جگہ دیری ہوئے گی مگر عثمان تیری شہادت دی گواہی رب دا قرآن دے رہا ہوئے گا اے میرے نبی دا پروانہ دیوان ہے اللہ اللہ حضرت عثمان فرمان دینے بھئی تیرے کول اللہ دے نبی علیہ ڈنگی کھجور تو کیوں نہیں دیتی اگو کہندے میں تے
تینوں حالانکہ نبی پاک نے جنت دی کھجور دی ضمانت دیتی ہے تو پھر بھی نہیں دیتی کہندا ہے جنت دی پتہ نہیں کنے ویکھی تے کنے نہیں ویکھی ایتھے ہی سودا مک مکیا کر لو حضرت عثمان فرماندے نے منگ کی منگنے تے اگوں کہندے نے حضرت عثمان نے کہ چل 10 کھجوراں ہو گئیاں تیریاں جا کے میرے باغ دے وچوں 10 کھجوراں جڑیاں نے تیار بوٹے لے لے صحیح لدے لدائے کھجوراں دے بھرے بوٹے لے لے تے منہ چوں پانی وگدا تے کہن لگیا تھوڑیاں نے حضرت عثمان فرماندے نے 20 درخت ہو گئے کہندے بھی تھوڑیاں نے 30 درخت 40 ہو گئے تے جدوں 40 تے فیصلہ مکیا تے اکے باری خوش ہویا کہندا چلو چلو اگے لگو مینوں ٹکیاں نشانیاں لا کے دے دیو حضرت عثمان نالے بندہ تر پیندا ہے تے آ کے نشانیاں لائیاں تے اللہ دے نبی دا پروانہ جدوں اینوں کھجوراں دے دتیاں تے حضرت عثمان اج تے ایسے گل تے تلے سی فرماندے نے او بیلیا تو کھجور لے لئے جی لے لیا نے ڈنگی میری ہوگی کھجور بالکل دوڑی ہو گئی تے حضرت عثمان نے ایک گل کی تھی فرماندے نے اے تے سودا کر لے آئی مگر تینوں میرے مدنی کریم نے جنت کی کھجور دی ضمانت دیتی جاؤ ایک کملیا تو تے میرے محمد دیاں بولیاں سمجھ ہی نہیں سکیا تو تے میرے نبی دیاں زبانہ سمجھ ہی نہیں سکیا تو تے گل چھیتی مکا چھڑی عثمان تے اج اس گل تے بھی تل گیا سی اج پاویں سارا کچھ ویچنا اپنی جان تک بھی ویچنی پئی عثمان ویچ دے گا مگر ڈنگی کھجور لے کے محمد دے قدماں تو قربان کر دیاں گا لے کے آ کے فرما دینے سونیا نبیاں ڈنگی کھجور اپنی ہو گئی میرے نبی پاک علیہ السلام در پیندے نے انہاں یتیمہ دے دروازے تے حضرت عثمان رضی اللہ عنہ نے آ کے میرے نبی انہاں نکیاں نکیاں یتیمہ نو گل نہ لا لیندے نے تے آقا علیہ السلام محبت تے پیار کر دینے کہندے نے متھا جمعہ بچیو اے ڈنگی کھجور والا ان بندہ تو انو کچھ بھی نہیں کہے گا اے ڈنگی کھجور اج دے بعد تو آڈی ہو گئی آوے کھی میرا نبی کتنا پیار کر دے انہا یتیمہ نال جنہ دے سر سے باپ نہ ہوئے میرے ویر قدر کیتا کر پیو دی قدر کیتا کر باپ دی تو اپنی بیوی نو سر دا تاج بنایا ہوئے ہیں میں نہیں منکر بیوی نو بیوی والا مقام دے امی نو امی والا رتبہ دے تے ابے نو ابے والا رتبہ دے اوے سیسے جوڑے سنگت دے ویلے تے آخر بتھا او پیاں پر جنہ با جن ایک پل نہ سرین دے تے او شکلہ یاد نہ رہیاں اور تے باپ سران دے اوے ویرو تاج نے ہوندے تے باپ سران دے اوے تاج نے ہوندے تے ویر مرن کنڈ خالی اے ماوا باجن محمد بادشاہ تے کون کرے رکھوالی اے روگا بچوں اے روگا بچوں اے روگ ہے ڈاڈا روگا وچوں روگ گئے ڈاڈا تے جس دانا بھی چھوڑا باپ جنا دے یارو ٹرنے جان دے تے او کیوں رون تھوڑا تے نیچا دی اشنائی کولو نیچا دی اشنائی کولو تے فیض کس
سے نہیں پایا کہ کرتے انگور چڑھایا تے ہر گچھا زخم آیا تے لے او یار حوالے رب دے اتے ملی چار دنا دے اس دن مبارک ہو سی تے جس دن پھر ملیں گے۔ اللہ اکبر، ذرا توجہ فرما دے جانا۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد ایک نبی ہے جنہ دا نام سیدنا ماشاءاللہ خطیب پاکستان مولانا قاری احمد حسن ساجد صاحب حفظہ اللہ تشریف لے رات سی کٹھی سیال کوٹ حضرت شیخ صاحب آخری نمبر اتھے بھی لگیا، لیکن آج پہلا الحمدللہ میرے اللہ پاک میرے شیخ دی زندگی سے برکت فرمائے۔ اور تھوڑا یہاں مل کیا تو یار کوئی گال آپ کڑا کرائے تلینی اچھی کو آمین۔ اللہ اکبر، نبی ایک تھکے تو نہیں ماشاءاللہ، اکے بھی نہیں، اچھا کھڑا کرو اچھا کر کے جڑ جڑے اکے پہ ماشاءاللہ۔ چلو کوئی نہیں، دو چار میں خیر ہی نہ کوئی ہوندہ۔ اللہ اللہ میرے ویر ایک نبی جنہ دا نام سیدنا یوسف علیہ السلام، پراواں نے پیو دی محبت تو جدا کی تھا، خوب اندر سٹیا ویچے آقا فلے آلے انو الغرد، اللہ نے وہ وقت لے اندہ دی مصر بن یوسف علیہ السلام۔ مولانا زبیر صاحب مصر دے بادشاہ بن گئے، کون؟ سیدنا یوسف علیہ السلام۔ او سال جڑا عزیز مصر نے خواب دیکھیا سی کہ قید سالیاں والے سال آگے دل درہ دل لگا کے سن دی جانا۔ اللہ اکبر کبیرام میرے ویر، او سال آگے جڑے قید سالیاں دے سال ایک گل یاد رکھنا، جنہ نے پیو نو ستایا انہاں کدے بھی سکھ نہیں پایا، تے جنہ پیو نو ہسایا رب نے انہاں نو تختاں تے بٹھایا۔ پڑھو سبحان اللہ۔ جنہ نے پیو نو ہسایا تو ابے نال پیار کیتا کر میں کہ آئے پیو جنت دا مین گیٹ تے ماں دیا پیرا تھلے جنت وہ جنت تک تردی اپڑے گا جدو گیٹ دے وچو لنگے گا کملیا ویرا گل سندرہ بڑی پیاری بات کرنا چاہنا قید سالیاں والے سال آگئے حضرت یعقوب علیہ السلام فرمان دینی وہی میرے پتروں انج کرونا ویکھونا قید سالیاں پکھا نے ڈیرے لا لینی جاؤ چلے جاؤ مصر دے اندر ایک بادشاہ بڑا چنگا بندہ آئے اللہ اللہ بڑا غریبہ نل پیار کردائے اکھیاں میرے وال بڑی توجہ چاہی دیئے بات غور نہ سن دے جانا انشاءاللہ ایمان تازہ ہو جائے بڑی پیاری گل کرنا جانا ابا جی جیویں تو آڈا آڈری اللہ اللہ یعقوب علیہ السلام دے تک پتر جا رہے نہیں لاغ یہودہ شمول ربیل وغیرہ دیگر ساری تے جس وقت عزیز مصر دے دربار اندر پہنچنی جناب حضرت سیدنا یوسف علیہ السلام نے آپ مصر دے بادشاہ تختے بیٹھے نہیں ایک کو نظری سے آن لیں اللہ سونیا آج تا میرے اوپر آئے نے جنہ میں نو خود اندر سٹیا سی لیکن پرامانو کوئی نہیں پتا پرامانو کوئی نہیں پتا یوسف علیہ السلام نو پتا لگ گیا سے آن لیں اللہ اللہ گل بڑی ایمان والی ہے تے جدو پہچان کی تھی حضرت یوسف علیہ السلام نے کھانا شانا خوان دا ٹیم آیا کہتا اللہ اللہ بھی انہاں دا غلط تیار کرو جان لگے یار ایک گل سنو نا تو سی آئے کتھوں کہن لگے جی کنام دے وچوں آئے کندے پتر ہو یعقوب نبی دے بیٹے اللہ اکبر ساڈا باپ نبی ہے ساڈا دادا اسحاق نبی ساڈا پردادا ابراہیم علیہ السلام جنہاں نو اللہ دی توحید دی خاطر اندر سٹیا گیا سی ساڈا دادا ابراہیم نبی ہے عزیز مصر ماڑے بندیاں غریباں کوئی مانگی پہننے والے نہیں پیسے تھوڑے لے آئے تے اللہ بہتا چاہیے خاندان بڑا بڑا ہے فیملی بہت زیادہ ہے بالکل ٹھیک
اچھا مینوں دسو تسی 10 جنے آئے ہو 10 جنے آپس دے اندر لگ دے کیوں کہن لگے عزیز مصر اسی 10 آپس دے اندر سکے پرا لگنے اسی سکے پرا لگنے اچھا بھی 10 پرا لگ دے ہو جی بالکل 10 پرا لگنے اللہ تیری شان 10 پرا تے اکو پیو دی اولاد 10 پرا تے اکو پیو دے پتر بڑی گالے بھی کمالے ایک دوجہ بولیا کہن لگیا جی تسی تے 10 تے خوش ہوندے پئے ہو اللہ دا شکر ہے اسی تے 11واں اسی تے 11واں کتے جے کہن لگے او نکے ساڑے ابو دی خدمت کرنے والا کوئی نہیں او ساڑے ابے دے کول رہندے ساڑے باپ دی خدمت کردائیں اچھا بھئی بڑی گلے بھئی کمالے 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 مندروں گلی حیران ہو گئے 11 پرا اکو پیو دے پتر دوجہ بولے اب کہندہ جی 11 تے خوش نہ ہو اللہ دا شکر ہے کدی 12 19 آئے بھئی 12واں کتے جے عزیز مصروں دی نام پوچھ نکاؤں دا ساڑے نال جنگلہ دے اندر سیرہ کرن گیا سی اسی اس پرانو سامان دی رکھی بٹھایا پچھو ظالم پیڑیا آیا تے ساڑا سارا پران سبوتا ہی کھا گیا تے دسن کی نوڈین ہے اسے نے دسن ڈیرے نا اللہ اللہ براہوہ نے ساڑے پرانو بگیاڑ کھا گیا اچھا بھی چلو گالے بھی چلے جاؤ جدو اگلی باری آؤ تے جڑا پران کرے رہ گئے جڑا پران 11واں کرے چھڑ کے آئیں جی انہوں نال لے آنا ایک بندے در راشن زیادہ ملے گا آؤ گے 11 تے 12 دے لے کے جاؤ گے اللہ اللہ تے نال انہاں دے پیسے بھی بوریاں چ بند کر کے واپس بھیج دیتے تے جدو گھری آئی نے آ کے غلے کھولے بوریاں دے منہ کو لے بچوں پیسے بھی نکل آئے دانے بھی نکل آئے تے ابو نو کہندے نے ابو جی او عزیز مصر جن دے کولو عزیز اللہ لیم گئے ابا جی ایڈا چنگا بندہ نکلے آئے ایڈا بیبا تے لٹھا بندہ نکلے آئے اتنا پیارا بندہ ہے انہیں تے ساڑا بڑا اکرام کیتا ہے ابا جی انہیں تے ساڑے نال بڑا پیار کیتا ہے ابا جی انہیں ساڑا ایویں حیاء کیتا ہے جنہیں سکے پراواں دا حیاء کر دینے اے بھی سکے پرازن اے تھکڑا غیران دی گل آ جاندی ہے لیکن ابا جی آوے کو پیسے بھی واپس کر دیتے نہیں لیکن انہیں ساڑے ذمہ ایک کام لایا ہے اسیوں کام کرنا ضرور ہے میرے پتروں کی کام لایا ہے ابا جی انہیں کی ہیں جڑا 11واں کرے چھڑ کے آئیں جی اگلی باری نہ لے آنا میں تو انہوں ایک بندے دراشن زیادہ دیاں گا تے جدو ہنی گل کی تھی حضرت یعقوب علیہ السلام ایک باری اٹھی کھلوتے تے اکھیاں دا نور کوئی نہیں رو رو کے بیٹے دی جدائی اندر نال پڑھ دینے یا آصفا اللہ یوسف آئے ہو میرا سونا یوسف پتر پتہ نہیں کتھے کھڑی گئے آئے اللہ اللہ کہن لگے ابا جی نا بنیامین دا لے آئے تے گل تسی یوسف دی شروع کر دیں دے جی فرمایا نہیں نہیں میرے بیٹے ہو میری گودی اندر کھڑدا سی میں تے اج بھی اویں دسدا پیا اے جویں پہلے دسدا سی الغرض ابے نو منا لے ابے نو منا لے آئے تے لے کے تر پیندے نے جناب حضرت سیدنا یعقوب علیہ السلام اس طرح جناب میرے ویر شہر و بار ایک جگہ تے چھڑن لی بیٹیاں نو آئی نے تے نال نصیحت کر دینے میرے بیٹیوں میرے بنیامین نو زیادہ تنگ نہیں کرنا اندے کولو زیادہ سامان نہیں توجہ زیادہ اندے کولو سامان بھی نہیں چکانا کتے میرا پیارا تھکی نہ جائے کتے میرا لاڈا رونی نہ لگ پہ جدائی اندر ابا جی بالکل بڑا پیار کرا گے الغرض نہیں جاندے نے نال ایک گل ہور سن لو جدو عزیز مصر دے دربار اندر داخل ہونا کہ دو دو کر کے داخل ہونا کتے تو انو نظر ہی نہ لگ جان کتے تو انو غیر دی گندی نظر ہی نہ تک لوے میرے پتر کٹے سونے قبرو جوان پہ جاندے نے تے جدو داخل ہوئے نے
دو دو پرا داخل ہو جاندے نے عزیز مصر دے کٹہرے اندر اللہ اللہ دو اس دروازے دے وچوں دو اس چو 10 تے لنگ گئے ادھروں ایک دروازے دے وچوں ایک اکلا پرا وی لنگ گیا ہے تے جدوں دوسرے پراواں نوں دو دو ویکھیاں تے اکھیاں ڈل پیاں بنیامین علیہ السلام دیاں اللہ اکبر کبیرہ تے حضرت یوسف نبی پوچھدے نے تخت بہ کے بھی تیرے نال دا کدھر ہے فرماندے نے رو کے پرا تائیں بھی میرے نے پر میرا نال نال جمعہ بھی رہے کہ یوسف ہوندا سی انہاں پراواں دے نال سیرا کرن لئی گیا آج مدتاں ہو گیا نے آج یوسف نوں تکیا کوئی نہیں اللہ اکبر کبیرہ ہر کمی اندر اوے ویر پیارے تیاد شتابی آون ہووے قدر ملوم بے قدران جد قبران ٹر جاون تو کہنا ہے میں تیرے منجی نو مرے دی منجی نو موڑا نہیں دینا آج دا مسلمان کہندا ہے پرانو میں تیرے مرے دا منہ نہیں ویکھنا چاہندا پراواں دے خلاف بدماش وینگاری پھردا ہے پراواں دے خلاف دشمنیاں کیتی پھردا ہے اللہ اللہ رولا کیے پلاٹ دا رولا ہے جھگڑا کیے وٹ بننے دا رولا ہے جھگڑا کیے سانجی دکان دا رولا ہے اوے دنیا نہیں او بندی او بندے دی ایویں بندہ جانی دنیا دا اوے ایتھے لوگ بنائی پھر دینے ایتھے اڈائے فانی دنیا دا اوے کل وارث دو وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں گل ہتھوں بکھی ایک دوجے نوں تے تونوں پھڑ دے ویکھے میں جھگڑا کیے اوے اوٹوئے ٹبے تیرے نے آپ در دھرتی میری آنکھ ایک آنکھ نہیں دھرتی میری آنکھ دوجہ آنکھ نہیں دھرتی میری آنکھ اوے دھرتی نے موڑ جواب دیتا ایتا دوویں وچ ہنیرے نے نہ میں ایدیاں نہ میں ایدیاں نہ ایتا دوویں بندے میرے نے زمینہ لب جاندیاں پر پرا نال رل جمے نہیں لب دے اللہ کمرے دے اندر لے گئی یوسف علیہ السلام فرماندے نے اپنے پرانوں سے آن لوے گا جی کیوں نہیں رل کے ابے دی گودی اندر کھیڑ دے سی کدی پیوں دا مکھڑا چمدہ تے کدی ابا میرا منہ چمدہ آج ملتا ہو گئیاں نے اللہ اللہ پرا یوسف گواچیاں نہیں مل سگیا ایج چہرے تم پردہ گھٹایا کہنے لگے ویرا اکھیاں چکھیاں پانا پرا اٹھ کے گلے نال لگ جاندے نے اللہ اکبر بادر سندے جانا ہاں بھئی میں تیرے کول رہنا میں جانا نہیں آج جڑا کنانوں کافلہ انہا دا غلہ تیار کرونا تے جدو غلے دی تیاری کی تھی اللہ اللہ اکمو کے عزیز مصر نے اے جڑا نکاح منڈے اندے بورے دے اندر عزیز مصر دا شاہی پہ اللہ لکا دینا شاہی پہ اللہ چھپا دینا رکھن دا ایک بہانہ بنا رہنے اللہ اکبر جدو مصروں بار انہا دا قابلہ نکلا اللہ دا قرآن اتے بہ کے کیمرہ رب فٹ کیتی بیٹھائے ہیں اللہ کی وینا دس کیچ بیان کر رہے نے فرمایا جدو قابلہ نکلے آواز آئی ایو غلیر انکم لسارکون وہ قافلے والے ہو عزیز مصر دا شاہی پہ اللہ گم ہوئے تسی چور و چوری کر چلے ہو تلاشی دے ہو تلاشی لئی جان دیئے وڈے دا نکے دا جی چوری وہ نہیں جی اسی تے نبیاں دی اولاداں اسی پلا چوریاں کر کے کی کرنا ہے جے تو اڈے کلو نکل آیا تھا پھر کہنے لگے جندے کلو چوری برامت ہوئی ساڑھے ابے دی شریعت دے مطابق 1 سال غلامی کرے گا تلاشی لینا تے جدو اینڈ تے بنیامین دا بورا کھولیا پہ اللہ نکلا اے کی تو یہاں چوریاں نہیں کر رہے تھے اے کی نکلے پتہ کی کہندے نے اے ویکھیو نے فرق پان لگے نہیں پرا کہندے جی بس معاف کریا جی
سر تھلے سٹن تے اکھاں نیویں عزیز مصر جی معاف کریا جی اصل گل پتہ کی ہے بھرا تے ساڈا اے پر سکا نہیں پھر کہ کوئی نہ بھرا تے ساڈا اے پر بولو سکا نہیں اصل گل اے وے اندی اماں ہو رہے تے ساڈی امی ہو رہے لیکن تانوں وڈی گل دسی اندے کو سکا بھرا یوسف ہوندا سی اونوں وی چوریاں دی وی عادت پئی ہوئی سی اللہ فرماندے نے میرے یوسف دا حوصلہ ویکھو اتنی پیڑی گل بھراواں کیتی لیکن اتنا صبر دل دے اندر رکھ بھراواں گل ہی نہیں عزیز مصر جو مردی سزا دیندے رکھ لیا گھر چلے گئے تے باپ راواں تک رہا فرمایا میرے پترو آ گئے ہو جی ابا جی آ گئے ابا جی غلہ تے لے آیا پر جڑا لاڈا نال کلیا جی انہیں تے ساڈا نک ہی وڈوا کے رکھ دیتا ہے کی کیتا ہے انہیں عزیز مصر دا شاہی پیالہ چوری کر لیا فرمایا نا میرے پترو میرا بنیامین چوریاں کرنے والا نہیں جن دی تربیت یعقوب جیسا عظیم باپ کرے ہو پتر چوریاں کیویں کر سکدا ہے اللہ اکبر کبیرہ اے تے گل نہیں لگدا پھر کوئی چال بازی کر رہے ہو لیکن گل پھر کی ہے میرے پترو فصبر جمیل ساڈا تے صبر ہے اللہ ایک وقت لے آئے گا اللہ مینوں میرا بنیامین بھی ملائے گا تے میرا بچھڑیا یوسف بھی ملا دے گا گل ذرا سننا تیسرا راؤنڈ آیا غلے دا لین واسطے جا رہے ہیں تے حضرت یعقوب علیہ السلام فرماتے ہیں میرے بیٹیوں اللہ جاؤ چلے جاؤ غلہ لے آؤ تے میری ایک دکھان دی داستان ہے میری ایک غمہ دی چٹھی بھی لئی جاؤ جا کے عزیز مصر نو دے دینا او پڑھے گا تے ان دا دل نرم ہوئے گا تے میرے بنیامین نو آسانی نال رہا کر دے گا اللہ اے بیٹے جاندے نے تے نال گل اور جے پترو تے جاندے جاندے پنڈا ٹاریاں تو میرے یوسف نو میں لب دے جایا جے چھڑ وے بابا پتہ نہیں کدھر پگیاڑا دے پیٹاں چ چلا گیا اجے بھی یوسف کرنا ہے فرمایا نہیں میں نو یقین ہے اللہ میں نو میرا یوسف ملائے گا قل یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ بنیامین بھی ملائے گا تے میں نو میرا وچھڑیا یوسف بھی ملائے گا جدو چلے گئے جا کے نیمیاں پائیاں نے کہنے لگی عزیز مصر ساڑھے ابی نے تیرے نا دی ایک چٹھی پائیے کی لکھے ہیں آپ ہی پڑھ لو جی آپ ہی ذرا تسی پڑھ لو چٹھی کھولی تے جس وقت پڑھن لگے بابا عبدو ستار قلم اٹھا کے بہ جاندے نے چٹھی تے لکھیا کیے فرما دینے کہ میں فرزند اسحاق نبی دا محبت نال بولو گل مقامہ کہ میں فرزند اسحاق نبی دا او جس دی شان اچری ابراہیم خلیل ربانا اے جد مبارک میری تے پڑھ بسم اللہ اس تھی پچھے میں لکھا سلام تو سانو اے بادشاہ ملک مصر دے تیرا یاد نہیں نام سانو سونیا تیرا نا یاد ہوندا تیرے نا دیاں چٹھیاں پاندا پر کی پتہ سی چٹھیاں پڑھن والا بھی اوہی لاڈا تے پیارا ہے جندا نا یوسف بھی چاواں نال آپے ہی رکھا ہے بس تے آواز ٹھیک ہے نہیں ہلانا بالکل اگے لکھیا کیے کہ پہلا یوسف میرے دل دا جانی تسی بولنا پتہ نہیں کدوں ہے اچھی سجا چک کے کہو سبحان اللہ تو پہلا یوسف میرے دل دا جانی تے اکھیاں
دی روشنائی کھیڈن گیا نہیں واپس آیا تے مینوں خبر نکائی او جنگلاں وچ بگیاڑا کھادا ابا کوئی نہیں کھادا جدو اینی گل پڑی حضرت یوسف علیہ السلام دی اکھیاں چوں پانی آ گیا لگدا میرے پراواں نے جا کے ابے نوں غلط بیانی کیتی ہے ابا تیرے پتر نوں بگیاڑا نہیں کھادا اج مصر دا بادشاہ بن کے تیرے دکھاں دیاں چٹھیاں پیا پڑھدا ہے لکھیا کیے او پہلا یوسف میرے دل دا جانی تے اکھیاں دی روشنائی کھیڈن گیا نہیں واپس آیا میرے دل دا جانی کڑتا اس دا خون دا بھریا ایک میرے کول نشانی کڑتا اس دا خون دا بھریا ایک میرے کول نشانی تے اگے گل بڑی پیاری لکھی ہے جو کچھ اس دے بورے وچوں بنیامین جو کچھ اس دے بورے وچوں نکلے مال تو ساڈا ایکم بنیامین نے کیتا اے ہے یقین ساڈا تے میں اپنے انداز دے اندر کہنا جدو اینی گل کیتی ایکم بنیامین نے کیتا ہے یقین ساڈا تے مینوں انج لگدا یوسف علیہ السلام فرما رہے ہوں گے ابا مینوں بھی پتہ ہے بنیامین نہیں کیتا وچلیاں گلاں ہور نے وچلیاں گلاں ہور نے پیو نوں کی پتہ ہے اللہ گل بڑی پیاری کرنا چاہ رہے ہیں جو کچھ اس دے بورے وچوں نکلے مال تو ساڈا ایکم بنیامین نے کیتا ہے یقین ساڈا تے اگی درد فراق یوسف دے ہتھوں پار لنگھایا وہ تسا دوبارہ بل دی اتے ہائے غم دا بالن پایا اللہ دا قرآن کہندے جدو اینی گل کی تھی یوسف علیہ السلام رو اللہ کو پہ تے جناب چٹھی بند کر دی تھی فرما دینے قال هل علمتم ما فعلتم بیوسف و اخیه اذ انتم جاہلون اور بیلیو ایک گل درد دسو کچھ یاد بھی ہے جے کچھ یاد بھی جے جی جی کی جی کہ پرا یوسف نل کی ہر باور تے یوسف انہوں کے پتہ اکے واری کان کھڑے ہو گئے نا جو کیتا آپا کنان دے اندر کیتا کھوچ اوتھے سٹیا بیچیا اوتھے تے مصر خبرہ کمیں آ گئی حیران ایک کہندہ ہے یار گال سن کیتے یوسف ہی نہ ہوئے پڑھو نا سبحان اللہ یار کیتے یوسف کہندہ نہیں چھڑ پرا غلام بنا کے بیچیا سی تے غلام ایڈی چھتی بادشاہ کی تو باندے تے میں کہنا وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در کی میرے اللہ تیری مرضی جدھر چاہے ادھر کر دے وما تشاءون الا ان یشاء اللہ کہندہ یوسف نے نہیں
غلام بنا کے ایڈی چھتی بادشاہ نہیں باندے کہندا یار ویکھی او ویکھی تو تے کہندا نا نہیں جدوں ایک گل کر دے جدوں بول دے اندے ہونٹ ہل دے نے رخسار حرکت کر دے دے اندے نین نقش ایویں لگ دے نے جویں اپنے ابو یعقوب نال مل دے نے جدو یہ گل ہوئی ایک نے ہمت کی تھی فرما دینے چہرہ چکے اچھی تے کہندا ہے قالوا اِنَّكَ لَأَنْتَ یوسف عزیز مصر سچی سچی دس دے سجا ساڈا وچھڑیا ویرا کیتے تے نہیں آواز آئی سونیا بڑی دیر ہو گئی گلاں کھول دے فرمایا قال انا یوسف وهذا اخی تو اڈیاں پلے کھیاں دیاں مارا کھان والا یوسف میں ہی منڈیاں اندر غلام بن کے وکن والا یوسف امی دی جدائی اندر رون والا یوسف ابو دی جدائی اندر 40 ورے تک رون والا یوسف جلہ کٹن والا بھی میں کنان دے کھوئے چرو اچھا سناؤ اللہ فرما دے نے میرے یوسف دا حوصلہ ویکھو اتنا میرا یوسف دا حوصلہ تے جدو پراواں دے اگے راز کھلیا تے میرے یوسف نے پراواں نو تانا بھی نہیں مارے ہیں اوے تسی کوئی میرے نال چنگیاں تے نہیں کیتیاں اے گل کیتی کوئی نہیں کیتے آئی کوئی نہیں اتنا حوصلہ پہلی گل کیتی ابے دا کیا لے فرمایا چٹھی نہیں پڑھنی راتی تنے یوسف ہی کردا پھر دے انج کرو نا جلدی جلدی کڑتے والا پیجیا ادھر کڑتے والا ٹر پہ ہے ادھر حضرت یعقوب علیہ السلام سارے دو دوتریاں پوتریاں نو اکٹھا کر کے کہندے نے انی لاجدو ریحَ یوسف آج تے مینوں میرے مٹھے یوسف دیاں خوشبوئاں آ رہی نے چھڈو بابا قطریاں پتریاں گئے پتہ نہیں کنا پگیاڑاں دے پیٹاں اندر چلا گیا اجے بھی یوسف کرنا ہے فرمایا نہیں میری گودی کھیڑدا سی ادھر کڑتے والا اپنے آ کے کڑتا پہناون دی دے رے اللہ نے اکھاں دی بینائی واپس لٹا دتی ہے جڑی رو رو کے جائے ضائع ہو گئی اللہ اکبر تے نال ہی پیراں اندر بیٹھ جاندا ہے کہندا ہے ابا جی معاف کرنا جندے کولوں 3 واری غلہ لین گئے ایک پیار کرنے والا ساڈا سکا بھرا یوسف ہی نکلے آئے ابا جی وہ بلا رہا چلو چلو مصر جانے حضرت یعقوب علیہ السلام تر پہ سارے تر دے جا رہے ہیں ادھر یوسف علیہ السلام مصروں باہر نکلے استقبال واسطے تے بابا جی عبدو ستار پھر قلم اٹھا دینے کہم دینے کہ دوویں طرفوں وے ملنے کارن تے گل وچ باوا او پیاں اسی ویلے درد فراقوں ٹائی نکل گئیاں گل وچ پکڑے یعقوب یوسف نو چھڈن وچ نہ آوے کون کرے منظور جدائیاں وہ جدو رب لال ملاوے جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ نظر جو بھی آیا بگانا بہت شوق تھا آپ کو دیکھنے کا فیصلہ آبادیوں 4 چکوالوں یہ محفل تو ہے ایک بہانہ یہاں جو بھی آیا ٹھہرا نہ کوئی لو چلتے ہیں ہم بھی روانہ اللہ کو دعا ہے اللہ سنو باپ دی قدر کرنے والا بنائے پھر کی خیال پیو دی تابعداری کرنی کوئی نہ جی اصل تے میں نے فرمایا کہ حاجی مختار احمد صلی صاحب سعودی عرب تو کہہ رہے ہیں مولانا قاری حنیف ملتانی صاحب دے انداز سے دعا یاد سنا دو قرآن اس لیے خدا بندی کریم نے فرمایا تولج اللیل فی النہار و تولج النہار فی اللیل اللہ فرماتے ہیں او ظالموں میرے قرآن کو بے قدرہ کہنے والوں میرے نبی کو میں نبی کے فرمان کو جھٹلانے والوں دنیا میں تخت و تاج کے وارث موجود ہیں بادشاہ کے وارث موجود ہیں ایک ایک تنکے کے وارث موجود ہیں تمہیں کس نے بتایا قرآن بے وارث ہے
خداوند کریم نے فرمایا، اللہ اللہ رب کا قرآن بول رہے ہیں، فرمایا کل نفس ذائقۃ الموت وانما توفون اجورکم یوم القیامۃ فمن زحزح عن النار وادخل الجنۃ فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اور دوسری شیخ نورین محمد صدیق رحمت اللہ علیہ دے انداز دے اندر الحمدللہ میرا مکمل قرآن پاک مسلسل 2 مہینے دے اندر ریکارڈ ہویا، اور اسلام 360 پلے سٹور دے اوپر ایک اپلیکیشن ہے انہوں نے اندر الحمدللہ چل رہا ہے، اور پوری دنیا چل رہا دی رحمت نال یہ مینوں میرے مسلک اندر اللہ نے اعزاز بخشیا الحمدللہ۔ مکمل قرآن تسی سن دے ہو ساتھی، اور اللہ نے 18 قرآن کرام دی ٹاپ لسٹ تے مینوں الحمدللہ اس قرآن دی خدمت اللہ نے مینوں موقع دیتا ہے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، سبح اسم ربک الاعلی الذی خلق فسوى والذی قدر فہدى والذی اخرج المرعى فجعله غثاء احوى سنقرئك فلا تنسى الا ما شاء الله انه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر ان نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الاشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد افلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى۔ وہ کدی بھی بیٹھ کے سوچیائی باقی کتنی زندگی رہ گئی ہے، وہ کل من علیہا فان والی گل زین تیرے تو لے گئی، وہ انج بلڈنگ یار پھپایانی نالے لگتا خوب پسایانی، وہ نالے بنگلے خوب سجایانی، نالے گڈیاں خوب پھپایانی، جیویں سند جیون دی لے لئیے، وہ روے ماں سکندر دی تے آکھے روڑ گیوں تو ویڑے نو قبراتے ترے کرے سے آپے آکھے توڑ گیوں لک میرے نو تے قبراتے وچوں آوین آوازاں مائی چھوڑ دے جھگڑے جھیڑے نو ایتھے لکھا سکندر گزرے پینی تو رونی سکندر کیڑے نو کل من علیہ فان وانی گل زین تیرے تو لے گئی۔ میاں محبوب عالم صاحب محترم مووی والے، میاں ایف ایس ٹی مووی والے فیصل آباد، والدہ محترمہ نجی بیمار دعا فرماؤ اللہ کریم انہوں صحت عاملہ عجلہ عطا فرمائے، اور میرے رفیق خاص بھائی عبدالرزاق بلوئی صاحب آج جو نال نہیں میری انہوں نے والد محترم پرسو وفات پا گئے، محترم منظور صاحب اللہ پاک انہوں نے درجات بلند فرمائے، اور اللہ میرے ابو جی دے درجات بلند فرمائے، اس مجمع جو جنہ دے ٹر گئے ماں باپ اللہ کروڑ کروڑ جنت دا داخلہ نصیب فرما، جنہ دے حیات نے یا اللہ سونے خدمت دا موقع دے، جنہ دے ٹر گئے رب ارحمہما کما ربیانی صغیرہ کثرت نال پڑھنے والا بنا، اللہ میرے بھائی مولانا زبیر صاحب اس کانفرنس میں قبول فرمائے، وباللہ التوفیق۔